نبی پاک علیہ السلام ایک دن آپ نے وضو فرمایا، ارادہ نماز پڑھن دا، ارادہ جماعت کران دا، آپ علیہ السلام نے وضو فرمایا تے غشی آ گئے۔ تھوڑی دیر بعد آقا دی طبیعت ذرا سنبھلی، میرے آقا علیہ السلام فرماندے نے کہ صحابہ نے نماز پڑھ لئی ہے، حضور تہاڈا انتظار کر دینے پیا۔ آپ نے پھر وضو فرمایا، پھر غشی آ گئے، پھر وضو فرمایا، پھر غشی آ گئے تے بالآخر آپ فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر فلیصلی بالناس۔ اچھا پھر انج کرو، ابو بکر نو آکو جماعت کروا دے۔ ماں جی عائشہ عرض کر دیا نے سونےو، میرے ابو جی بڑے رقیق القلب نے، حضور میرے ابو جی بڑے نرم طبیعت دے مالک نے، تہاڈا مصلی خالی ویکھن گے تے برداشت نہیں کر پان گے، حضور تسی جناب عمر نو آرڈر فرما دیو۔ آپ فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، عمر دی بجائے ابو بکر نو میں کہہ رہا ہوں، ابو بکر نو آکھو جماعت کروا دے۔ ماں دی فرما دیا نے نہیں حفصہ تو ہی اللہ دے پاک پیغمبر نو سفارش کر دے۔ سیدہ حفصہ بھی عرض کر دیا نے، آپ فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس۔ 17 جماعتاں کرائیاں نے میرے پیارے مصطفیٰ دے مصلی پاک تے جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔